بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ذکر نواب کربلا دا صدقہ میرا اللہ علی والیاں دی حفاظت فرما۔ سخی حسین بادشاہ دی عزت دا صدقہ عزاداراں دی عزت دی حفاظت فرما۔ جتنے مومنین مومنات بیمار ہیں زین العابدین امام دا صدقہ صحت کاملہ عطا فرما۔ جتنے عزاداراں کول گھر نہیں عمران حویلی دا صدقہ خوبصورت گھر عطا فرما۔ شہزادہ علی اصغر بادشاہ دے پاک گہوارے دا صدقہ جتنے عزاداراں کول اولاد نہیں ماتمی اولاد عطا فرما۔ جتنے والدین اپنی اولاد دے فرائض ادا کرنا چاہتے ہیں میرے مولا والی مشہد دے دسترخوان تو انہاں دی امداد فرما۔ بہت لائق احترام جناب سید پیر وقار حسین شاہ صاحب بابا جی دی نماز عشق مولا قبول تے منظور فرما۔ پترا نال بھراما نال خاندان نال دوستاں احبابہ نال مولا آباد تے شاد رکھے۔ اے سلسلہ عزاداری لبیک یا حسین دی صدا مولا دے ظہور تک اللہ توڑیاں نسلیں جاری ہو ساری رکھے۔ جتنی پولیس انتظامیہ ملک دے اندر عزادارہ نال تعاون کر رہی ہے مولا انہاں دی حفاظت فرما۔ ذکر نواب کربلا دا صدقہ میرا رحیم رحمان اللہ ملک پاکستان دی حفاظت فرما۔ ساڑھے کو لفظاں دی کمی ہے تیری ذات دلان دے رازاں تو آشنا ہے۔ ساڑھا کاسا چھوٹا ہے تیری خیرات زیادہ ہے۔ ساڑھا غریباں دا کاسا ولایت امیر المومنین نال غم نواب کربلا نال اور سرکار قائم دے انتظار نال پر فرما۔ جیندہ جیندہ دل ہے عزاداری دے وارث دا ظہور جلدی ہو جائے صلوات بلند نواز نال پر رسول۔ الحمدللہ وعدہ وفا ہو گیا حضور دیاں زیارتاں ہو گئیاں۔ آخری رکعت آخری نوکری ہے سال دی محنت ہے سادات و زامدی۔ بہت اچھا فضائل میرے بھائی جناب منتظر مہدی مولا اور زبان تاثیر عطا فرمائے۔ سونا فضائل ہو گیا سواری برآمد ہوئے گی سخی حسین بادشاہ دی۔ ایک دفعہ اکلے بیٹھ کے نا علم تھلے تے اپنے نوکر دی اس گل تے ذرا غور کرنا روحانی کیفیت جا کے لفظ بادشاہ یا اللہ نال سونا لگا ہے یا حسین نال سونا لگا ہے۔ بسم اللہ مہربانی۔ سخی حسین بادشاہ سخی حسین بادشاہ اللہ دی زمین تے اکو بادشاہ ہے جڑا کاسے دی وسعت تو زیادہ خیرات عطا کردہ ہے
اس بادشاہ دا نام ہے حسین ابن علی۔ تو حسین بادشاہ تو انہوں کسی دا محتاج نہ کرے۔ امام حسن مجتبہ شہنشاہ بادشاہ کول کچھ بندے آئے، سلام کرن تو بعد آدن مولا اے لوگ تو انہوں امیر آدن، کس وجہ تو آدن؟ علی دے پتر ہوتا، محمد دے نواسے ہوتا، ابو طالب دے پوترے ہوتا، حسن زیادہ ہوتا، دسترخان جناب دا مشہور ہے، تا بندے امیرہ دن مصطفیٰ دے مصطفیٰ پتر مصطفیٰ اکھاں بلند کیتیاں، سوال کرنا لے لوگاں دے پاسے وے کے فرمایا قبر دیاں کندہ تک حسن دی گل یاد رکھنا، اے لوگ مینو امیر اس وجہ تو آدن میرے ویر دا نام حسین، میرے ویر دا نام حسین۔ دعا دا ٹائم ہے تو میں دعا پہ منگدا، انشاءاللہ کفن اچ حسین نو رومیں، الہی آمین۔ ہائے تو سن بہت خوبصورت کیتی ہے، ایک لفظ میں تو آڑے واسطے تبدیل کرن لگا، انشاءاللہ کفن اچ بے کفن نو رومیں۔ اس تو وڈی دعا تو آڑا نوکر نہیں مانگ سکتا، انشاءاللہ حسین دے سامنے حسین نو رومیں۔ بسم اللہ کرام۔ ارمان اس سے گلدہ نہ رج کے رنیاں سکیاں بہنا، نہ رج کے رنیاں سکیاں دھیاں، ترے چیزاں دی عاشق ہائی، ماں آن تے محمد دی، حسن بادشاہ دے لباس دی، حسین بادشاہ دے چہرے دی، علمہ والے بھرا دی، گھوڑ سواری دی۔ میرا گھر ہے، میرا علاقہ ہے، ماں حسین دی تینو آباد رکھے۔ بابا جی جیندے چہرے دی عاشق آئی، لباس دی عاشق آئی، گھوڑ سواری دی عاشق آئی۔ لفظ میں پہلا پڑھن لگا، جیندے لباس دی عاشق آئی، ان کفن دو پوائس، بھلا کفن دو پوائس، جیندی گھڑ سواری دی عاشق آئی، ان 9 لکھ زینچ تقسیم کی تھا۔ انشاءاللہ اگلا لفظ میں سمجھا لواں جوانی مانے، جیندے چہرے دی عاشق آئی نا، جدہ بھین بھیرانو ملن گئی تے بھیرا دا چہرہ نال کوئی نا۔ بسم اللہ باجا۔ بس ایک دو وین، شہادت پوری میں نہیں پڑھ سکتا۔ کوئی نہیں رہ گیا اکبر دے تسے بابے دا، تیران دے زخم، نیزیان دے زخم، تلواران دے زخم، پتھران دے زخم، جن کچھ نہیں لبدا، کربلا دی تتی ریت چاکے، حسین دے زخماتے، سجے دیاں ظلفاں کھبے، کھبے دیاں ظلفاں سجے، بزرگ ذاکر پڑھ دے ہے، ابے دی ہوا لمے، لمے دی ہوا ابھے۔ چلو ایک جملہ آسان چا پڑھاں نوجوانہ واسطے، اتنا زخمی ہے نا حسین، سورج دیاں کرنا حسین دے جسم چو آر تے پار پہ یہاں ہونی ہیں،
جہندا اجے ہاتھ سینے تے نہیں آیا ایڈا زخمی آئی دوجے پاسے دا بندہ حسین دے زخمی چو نظر آویندا زخمی باں سر تے رکھ کے بہن دے خیمے دے باہر آکیا دے کوئی کپڑا ہے تھڑے پیشانی پھٹ گئی ہے بھلا ہوئے بھائی بھلا ہوئے اللہ تواڈے پیکے مان سلامت رکھے اللہ تواڈے ماتمی پتران بھراواں دی زندگی دراز کرے اوکھے دور چ روندیاں ہو علی دی دھی دے لتھے برکے نو بی بی تواڈی محافظت فرمائے آؤ جی بسم اللہ شیرازی صاحب آباد تے شاد رہو تواڈیاں نسلاں حسین نو روندیاں ران تواڈے تو وڈا خوش نصیب کون ہے جنہ دی مہمان ہے آج حسین دی ماں علماء تو سنے ہیں کتابیں چ پڑھے ہیں جتھے حسین دی مجلس ہوئے فجر دی نماز ماما دھیاں اتھے پڑھ دیاں چند منٹاں دی مہمان رہ گئی ہے مجلس حسین تسی سیدو میں تواڈا نوکراں گلچ کپڑا پا کے انج کر کے تواڈی منت پہ کرداں انہاں بندیاں ہونے اپنے وسدے گھراں چ ٹر جانا ہے الحمدللہ تواڈے ویڑے وسدے ران بابا جی خوش نہیں ہونا ذاکرین بہت زیادہ آئے میں ڈھیر نیازاں دیتیاں مجمع میرے کول بڑا آیا اتنا زیادہ میں لنگر پکایا میں حسین دا ذاکر ہو کے منت پہ کرداں جدو اے لوگ ٹر جان اتھے ہونی ہے حسین دی سواری ساڑی ایک مرشد زادی نو کھڑا کر کے اس سواری دی واگوں دے ہاتھ چ دے کے تھوڑی جتنی سر تو چادر لا کے انج کر کے کہ بی بی ماما دھیاں راضی جاویں سین جی میں تیرے بھیران رون دا حقا ساتھو ادا نہیں ہویا جی میں تیرے مرحبا بھلا ہونے سین پاک راضی ہونے بس دو غین حسین ڈٹھا ہے تو ذوالجناح تیار سید آدھے اماں فضا میرا تے رہ کوئی نہیں گیا اے میرا گھوڑا کہیں تیار کیتا سن سو بی بی آدھی ماشکی دی بہن رقیہ سید آدھے رقیہ تین کی میں پتہ ہے گھوڑے اندھے تنگ کی میں کسیندن زینہ کی میں رکھینین بی بی آدھے مولا کوئی علم نہ اے جڑی رات لنگ گئی ہے نا جس رات تسی بہن دے ہاتھ چم دے رہے ہو بہن تو اڈی گردن تھے بوسے دین دی رہی ہے تو اڈا نوکر عباس میرا ہاتھ ناپ کے خیمے چو بہر لے گیا بہر کھڑائی تو اڈا گھوڑا عباس گھوڑے تے زین رکھیے لہائیے بات رکھیے بات لہائیے 7 مرتبہ اے عمل دہران تو بعد میں نو آکے اس رقیہ جی میں زین میں رکھ دارے ہون تو رکھ میں کہ عباس اے تے پتران دے کم من تے میں علی دی دھیاں مولا رو کیا دا رقیہ میں امام نہیں میں علی دا پترہ میں بھی ولیاں میں جاننا کل ڈی جڑسی حسین دا کوئی نہ رہ جاسی تائیں عباس بن کے گھوڑا پیش کرنا ہے واند دریا دے پاس وے کیا دے غازی تیری وفات و صدقے بھلا ہوئے میں غربت دا او ہوکا سنان لگا جیڑا بہنہ دے وشکار کھلو کے حسین غربت دا صدمہ رہے نا شیخ صاحب ایک واری منظر بناؤ اچھا ایک لفظ میں نے یاد آ گیا حسین بادشاہ پرانی پوشاک منگی پرانی پوشاک پا کے حسین نے کتار کی تھی بی بی فضا ماتم کیتا ہے آنت محمد دی اماں فرمایا اماں انج ماتم کیوں کیتا ہے
فرمایا انشاءاللہ تیرے بھراواں دے شہر آباد ہوڑ فرمایا دھی علی دی وسدے ویلے تیری اماں میرے نال ایک گل کیتی ہے دھی علی دی تیری اماں رو کے میں نو آکھیا فضا جدو پرانی پوشاک پا کے حسین گھوڑے تے بوے سمجھی آخری ملاقات فضا وقت سمجھی میرے حسین واپس خیمے جیتا نہیں ولنا بلا ہوئے ہے ذوالجناح تیار چمہ پاسے پردادار حسین سجے ڈٹھے اکبر کھبے ڈٹھے عباس قاسم آنا محمد جان سعید اور مسلم بن نوسیہ حبیب ابن مظاہر کن گئے ہو نہیں کچھ بندیاں نو سمجھ نہیں آئی کن گئے ہو ہر کہے نو جو میں گھوڑے دے چڑھا ہے کوئی تے آؤ جڑا غریب نو چڑھا ہوئے سیدادہ ممبر دی قسم میں لفظ نہیں مکے تو مہندی آلے ہاتھ رکھا باوے چاہن آوازہ بابا چڑھا دھی چڑھا مڑایا بابا تیرے پتر مارے گئے بھرا مارے گئے مہمان مارے مرحبا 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 سینے تے ہاتھ مارنا ایک تاڑی گھران دی حویلی دے مالک نو گھوڑے دی زین تے دھی چڑھایا آئے دھی چڑھایا حسین نو بھین دی نگاہ پئی انج واگ نپی بھرا دا چہرہ ڈٹھس لو جی ہون میں نو جواب دیو کیڑی کیڑی شہدی عاشق ہے بی بی حسین بھرا دے چہرے دی بابا جی میں مر جاواں تے اگلا لفظ نہ پڑا میرا ماما بھیڑا تے سوال ہے اللہ دے نا تے میں نو دسو او تو مک نہ گئی حسی علی دی دھی جدو حسین دے منہ چو خون وہاں دا ڈٹھا ابرو کٹے ہوئے پیشانی پھٹی ہوئی لب کٹے ہوئے خون جاری ہا مرحبا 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 شاللہ بہنا تے ماوان نصیب ہو وہ ماتمی بی بی آدن حسین اللہ دیا حسرتاں پوریاں کیتی یعنی ایک بہن دی کر سید آدھا سر اچھا کر کے منگ میں کوئی غریب ہاں بی بی آدن منگ دی کچھ نہیں وسدے ویلے اماں آدھی آئی تیرا حسین جنگ سونی لڑ دے بھامے اکبر دی برچی مکا گئی بھامے غازی دے بازو مکا گیا نہیں بھامے اصغر دا تیر کھا گئے میں نے تھوڑی جتنی جنگ بھی کھا انشاءاللہ ایک بندے دے جگر اچھ لفظ پہنچ جائے تے میرا سلام زخمی حسین گردن جھکا کیا دے تیرا حکم میرے تے واجب ہے انشاءاللہ زبان اچھ تاثیر ہوئے اور تیرا حکم میرے تے واجب ہے بہن کیا کیا تھوڑی جتنی جنگ بھی کھا اجازت شرازی صاحب میں ایک وین چکرا خیمے دے دروازے تے کھلو گئی ہے بہن بھرا چاہیے نے واگا 4 قدم مرتجز چاہین کنڈ پچھو وین آیا آئے غریبی مٹی تے بہ کے ماتم کرنا لیا شبیر مڑ کے ڈٹھائے بی بی فضا دے وال کھلے ہوئے دوے آج سار دے سیدہ دے ماں میری زندگی وچ غریب کیوں سڑائی بی بی آدن حسین ایک حسرت آئی دل جرائے گئی کیڑی بی بی آدھی آج کوئی میرا بھی جوان ہویا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بھلا ہوئی آج کو میرا بھی جوان ہویا میں جنہ ہتھ نب کے میدان چٹورا
تے آکھاں لوگو جڑا ہن زین تو لتھا ہے او فضا دا پتر ہے انج کر کے سیدہ دے اماں ایک بار یہ جملہ وطاک بی بی آدن شبیر آج کو میرا بھی پتر ہویا میں جنہ ہاتھ ناب کے میدان جتو رہا تے آنکھا لوگو جڑا ہن زین تو لتھا ہے فضا دا پتر ہے اللہ گواہ اکبر دا بابا گھوڑے دی زین تو لتھا ہے انج کر کے دا اماں میرا ہاتھ ناب لائے تین پتر دی لوڑے من ماں دی لوڑے سیدہ دا من میدان ڈور میں اکسا لوگو میں فضا دا پتر صدقے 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 جی سیدہ تھوڑی تیاری کریں میں اکسا لوگو میں فضا دا پتر شالا پتران دی زندگی انہیں سیدہ بھائی جان تھوڑی جتنی آواز یادہ کرو فرمایا اماں میں اکسا لوگوں میں فضا دا پترا ہاں بھائی بہن بھیرانو کی آکھیا وے ویر من تھوڑی جتنی جنگ وکھا حسین دوجی وار واگا جائیں بہن ویدی پئیے حسین پہلا حملہ کیتا ہے فوج اگے لگ کے بھجیے سجاہت مت تیرا کے بی بی آدھی مرحبا وے اکبر دا دسا بابا حسین دوجا عملہ کی دا جوانی مانے کوف دیاں دیوارا نال فوجا ڈگرائیں دو بے ہاتھ مت تیرا کے بی بی آدھی مرحبا وے علی اصغر دا دسا بابا سویر تو لائے کے ہن تک جے سماتم نے کی دا شرازی صاحب حسین تری جے حملے دی تیاری ودا کردہ غریب دا گھوڑا ایک لاش کول لگی ہے جند دو بے بازو نال کوئی نہیں کروٹ بدل گیا دائے اگر جنگ لڑنی آئی میرے تے پابندیاں کیوں لیا آدھا ایک حملے دی اجازت دے امتا بہن دا برگا مرحبا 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 جی سیدادہ جی سیدادہ ایک حملے دی اجازت دے متا بہن دا برگا بجاوی وقت تھوڑا ہے نہیں شہادت پڑھ سکتا اور ساڑھے رون تے پابندیاں لانا لیا اور ساڑھا ماتم بند کروانا لیا کلمہ محمد دا پڑھنا ہے بابا جی داڑھی چٹھی ہو جاوے دوترے پوترے والا بندہ ہو جائے بھائی جان ایتھے سٹ لگے اوکھے ویلے ماں یاد ہوں دیئے پتر حسین ماں بطولے رہ کوئی نہیں گیا بہن بیدی پئیے بھیرا لڑنا پہ آئے حسین دے موڑے تے ہاتھ ہے شبیر مڑ کے ڈیٹھا تے اجڑی ماں نظر آئیے بی بی آدھیے حسین بس کر ماتمی نال میری گلے حسین ماتم کر گیا دا مکی میں نہ لڑا اے نہ میرا اکبر ماریا میں کچھ نہیں آکھیا اممہ نہ میرے قاسم دی لاش تے گھوڑے بھجائے میں کچھ نہیں آکھیا اممہ نہ تیرے غازی دے بازو قلم کی تے میں کچھ نہیں آکھیا عقل مار گیا دا میں نہ میرے اصغر نو میری جھولی اجتیر پین لوی بی بی آدن بس کر نانے نال کیتا ہے وعدہ پورا کر میں راضیاں حسین تلوار نیا مچ پائیے اکبر دی جوانی دا سہارا لے کے عباس دے بازوان دی ٹیک لے کے امامت دا معصوم قرآن بہن دی چادر دے سائے تھلے تیران دے مسلح تے لہ بیٹھ پڑھا مسائل اجازت ہے دو جملے پڑھا بھائی تھوڑی آواز زیادہ کر ایو لفظ شیخ صاحب میں لاہور پڑھیا بزرگ سید ماتم کر گدن حبیب رضا کھول کے دس زین تو لتھا کی میں اور ساڑھا ماتم بند کروانا لیا جنہ پیچھے 5 ٹائم نماز پڑھنا ہے جنہ مولویاں پیچھے ترابیاں پڑھنا ہے رکھے نہ دے سرد قرآن پوچھے نہ تو سنان بن آن سکاؤنا پیر جی میں جھوٹ بولا میں نے ایسے ممبر تے موت آ جائے محمد دے صحابی دے پتر حسین دی کنڈ جنیزہ مارے آیا بھج دے گھوڑے تو اکبر دا بابا منہ دے بھار لتھا ہے حقل مار گیا دا اماں ڈاڈا اوکھا پہ آلانا آئے
حسین آئے حسین آئے حسین نوکرہ ہاتھ نہ جوڑو زین تو لے گئے بہن دی نظر پئی بی بی عدن ذوالجنا میرا حسین گھوڑا دا بی بی میری زین تو لے گیا ہے زمین تو پوچھ بی بی عدن زمین ابو تراب دی دھیا گھوڑے دی کنڈ تے دس میرا حسین کے تھگیا کمب کے آدھی زوم تے جڑا 5 منٹ نہ زین دے ہاں نہ زمین دے ہاں تیرا نہ مسلح ماں پتر نو مل دی پئی آئی حوصلہ حوصلے نال بس 2 بین ادھر ہی ٹر پئی سارا مجمع ایک واری میرے والو ویکھو تے چپ کر کے لفظ سنو ادھو دھی ٹر پئی کیوں اسی اج بھی اے دے پیراں تے ماں دی چادر رکھنے آ بہناں دیاں چادراں ذوالجنا دے پیراں تے کیوں رکھنے آ شاءاللہ میں سمجھا لواں میں اس لفظ تو پردہ نہیں جانا بابا جی ادھوں دھی ٹر پئی ادھوں ذوالجنا جیڑے تیر حسین دی دھی نو لگنے ہائے او ذوالجنا جھلے بی بی آدھی ہے بابا بابا دھی ملن آئی شبیر دا انسار بی بی آدھی ہے بابا او میرا کہیں کو کچھ نہ آکھنا لا بابا بابا سر چاچے غازی تو بعد میں نے پہلا تماچا لگ گئی آئے میں پتر قربان کرا میں پتر قربان کرا دوے پیوتے دھی گلہ میں کریں شمر خنجر چاہ گیا ہے آگیا دا حسین بچی کون ہے سید آدھا میں غریب دی دیئے آدھا اوکھے ویلے کیوں بلائے سید آدھا حیاء کر اوکھے ویلے دیاں بلائیاں نہیں ویدیاں آپ پہ آ جانیاں تائیں ٹورنا یا میں ٹورا سید آدھا خبردار ہاتھ نہ لائی میری 4 سال دی بطول ہے سید آدھا اممہ فضا جلدی آ میری دھینو گھنوانج بی بی فضا این حسین دی دھینو جاگ ٹور پین شمر آدھا کر تیاری دریاوند وارش تیمم کی تا دھی وہدی رہی ہے حسین نماز نیتی ہے دھی وہدی رہی ہے حسین رکوع کی تا دھی وہدی رہی ہے جتنے سید زادیوں بی بی دواستا میں ہون معاف کرنا حسین سجدے میں سر رکھیا دھی وہدی رہی ہے موسیٰ دگلہ لیا شمر حسین دیا ظلفہ چاہت پایا سجادانو چاہے حسین دی کنڈ دے رکھیا ہے پہلی ضرب ماری ہے بی بی مڑ کے دکھا ہے دوجی ضرب ماری ہے بی بی مادم کیتا ہے تریجی ضرب جلدی بھی آدھی اما لہا میرا بابا بیماری نہ ہے چوتھی ضرب جلدی پئی آئی اصغر دی بہن آکے خنجر چاہت پایا وین کر کے آدھی یہ ہاتھ کاٹھے میرے پیو دیا ظلفہ لے آؤ زیارت لے آؤ چل دیا رہا یہ ضربہ نبی پچھے ہٹ دے گئے دھی انگے ود دی آئیے 5ویں ضرب جلی شمر نہیں رکیا
عقل مار گیا دیے نہ مار میرا تصاباب ہے چھویں ضرب چلیے شمر نہیں رکیا اصغر دی بہن دریا دے پاسے دوڑی ہے دو میں بازو بلا کے آدیے چاچا عباس جلدی آ میرا بابا تصابیا مرینہ ہے ستمی ضرب جلدی پئی آئی علی اصغر دی بہن پیو دی گردن دے گردن رکھی ہے عقل مار کے آدیے نہ رکدا خنجر چلا پہلے میں نو مار آئے آئے اٹھویں ضرب جلی شبیر خنجریٹ گردن بھوائیے بی بی ادیے بابا ضربہ دا دردی شبیر دا سکینہ میں خنجریٹ تیرے نالک گل کرنی ہے وے بابا حکم کار اچھا وین کر گے حسین دا سکینہ میرے سجاد دا خیال رکھے رو گیا دے میرا نفیس پتر او کیا شام در آئے اچھا سید بیادر حبیب رضا ایو سواری گوڑی لائیے ایو گوڑی کربلا لگی آئی گوڑی لا کے آدھا میری زین تے چاڑ میں گھن ویدہ تے تینو نان کے شہر وچالے او واجے آکسا حسن دی قبر اتے اٹھی اپنا ویر او واجے آکسا حسن دی قبر اتے اٹھی اپنا ویر موسیٰ دگلا لیا جو دوئیو گھوڑا خالی آیا آن دے محمد دی ماں ماتم گیتا ہے رو رو کے آدھیے داش کیٹھ لٹو آئی بخت زینب دا تے پہ پوچھ دینی پردہ دارے او چڑھ نہیں سنگیا یا تو نہیں آدھا کیت چھوڑے آئے چڑھ گئی ہے